نال محبت تے ادب تے احترام نال پیش آیا کر۔ اگر بیٹیاں رحمت نہ ہوندیاں میرے محبوب پیغمبر دے گھر اللہ پاک کدی بھی چار بیٹیاں کدی بھی نہ پیدا کر دے۔ اللہ اکبر اللہ۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے ایک دن میں اپنے بابے دے گھر چلی گئی محمد صلی اللہ علیہ وسلم دے، میں اپنے باپ دے گھر چلی گئی تے کیا ابا جی میں کام کرنیاں تے اتاں دے چھالے پہ جاندے نے، 2-3 میل جا کے دور جا کے پانی بھر کے لے آنیاں تے کندیاں تے مٹکے رکھ کے تے کندیاں تے نشان بن جاندے نے۔ ابا جی کوئی لونڈی دے دیو، ابا جی کوئی غلام دے دیو۔ میرے محبوب پیغمبر نے کیا نی فاطمہ بیٹا تینو غلام تے تینو لونڈی نالو ود کے ایک چیز دینا بابا میں وہ لینا چاہنی ہاں کہ میرے پیغمبر نے کیا نی فاطمہ جدو تھک جانی ہے اور جدو اتھاں دے چھالے پہ جاندے نے کائنات دے بسنے والے ہو توجہ کرے آجے اور آج تو بعد اپنیاں بیٹیاں نو وظیفہ سکھا۔ ماں فاطمہ والا وظیفہ کیوں نہیں دسنا ہے اور ڈبا موبائل دا ٹچ دا تو دینا ہے اپنی بیٹی نو، سامان ٹرالیاں دے ٹرالے سامان دینا ہے، ماں فاطمہ والا وظیفہ کیوں نہیں دسنا ہے۔ صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا کی بڑائی بڑائی یکتائی شہنشائی بادشاہی اللہ وحدہ لا شریک دی خاص ذات واسطے، جو درود و سلام امام الانبیاء امام المرسلین میری اور تھوڑے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات غرامی میں دعا کردہ ہاں جو کچھ بیان کراں اللہ تعالیٰ میری سمیت سانو سارے اون دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آج دا میرا موضوع بیٹی دی بد دعا سے بچو اور بیٹی دی شان کیے انشاءاللہ میں بیان کراں گا اور اللہ تعالیٰ میں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے کو آمین۔ اللہ تعالیٰ اب اس آیت دے اندر پہلے اپنا مسئلہ بیان کیتا ہے اور جیڑی بھی قرآن پاک دی آیات ہے اللہ پاک نے ہر آیات اندر پہلا اللہ دا مسئلہ اور دوسرے مسئلے اللہ پاک نے بعد اندر بیان کیتے نے۔ آؤ پہلا مسئلہ اللہ دا اور اس تو بعد انشاءاللہ بیٹی دی بد دعا سے بچو اور بیٹی دی شان کیے توجہ رکھنا۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہونا اللہ دا قرآن ہے۔ فرمایا للہ ملک السماوات والارض، فرمایا زمین آسمانہ دی بادشاہی اللہ واسطے، جیڑا مشکل کشائے، جیڑا حاجر دروائے، بگڑیاں بنان والا ہے، ترندیاں دا، پرندیاں دا، چرندیاں دا، انساناں دا، پوری دنیا دا مالک ہے، اندے واسطے بادشاہی اللہ پاک قرآن اندر اعلان کر رہے نے، فرمایا او کائنات والیو اللہ پہلا مسئلہ اللہ دا ہے، پوری دنیا دا مالک اللہ ہے تے اندے کلو ڈرنا چاہیے۔ اللہ پاک اپنے قرآن پاک اندر اعلان فرما رہے نے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اے ایمان والیو اللہ تو ڈرنا ہے۔ آج میں دس کی جانا چاہنا جیڑی بھی اللہ پاک نے جیڑی بھی آیت قرآن پاک دی ان دے اندر پہلا مسئلہ اللہ دائے، کدی اللہ پاک کہندے پنے کل سورۃ آل عمران 32 نمبر آیات، فرمایا کل اطیع اللہ، کہہ دیجئے نبی جی لوگاں نو کہہ دیجئے کل اطیع اللہ، اللہ دی اطاعت کرنی ہے، والرسول اور اللہ دے رسول دی اطاعت کرنی ہے، فَإِن تَوَلَّوْا جڑا بندہ پھر جاوے منہ پھیر لوے، فَإِنَّ اللَّهَ بے شک اللہ لا يحب الکافرین، اللہ پاک کافران نال پیار نہیں کردا، اللہ پاک کافران نال محبت نہیں کردا۔ اللہ اکبر، اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے فرمایا، اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ نے فرمایا، عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لا یؤمن احدکم حتی اکون حب الی من والدہ وولدہ والناس اجمعین۔ صحیح مسلم اور صحیح بخاری دی حدیث ہے، میرے پیغمبر نے فرمایا اللہ پہلا مسئلہ تے اللہ دے اور اللہ دے رسول دا ہے۔ میرے پیغمبر نے فرمایا اتن تے بندہ مسلمان نہیں ہو سکدا جتن تے میرے نال محبت نہ کر لوے، میرے نال پیار نہ کر لوے۔ اللہ اکبر، اللہ پہلا مسئلہ اللہ دا، دوجے مسئلے اللہ نے بعد اندر بیان کیتے نے۔ اللہ اکبر، اللہ آؤ آج جڑا میں موضوع بیان کرنا چاہنا، اے معاشرے اندر اس موضوع دی بڑی ضرورت ہے۔ بیٹی دی شان کیے تے بیٹی دی بد دعا تو بچ جاؤ۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، ایک دن نبی پاک علیہ السلام خانہ کعبہ دے اندر بیت اللہ دے اندر نماز پڑھ دے پینے تے ابو جال بھی کھلائے، ان دے ساتھی بھی کھڑے نے، کہندے نے آج دل کردہ محمد نو ستایا جاوے، تے رج کے ستایا جاوے۔ انہاں کافراں نے پلان بنایا، میرا پیغمبر سجدے اندر ہے، جس جڑی گل میں کرنا چاہنا بیٹی دی بد دعا تو بچ جاؤ۔ جدوں میرا پیغمبر سجدے دے اندر نے تے ابو جال کہندا اپنے یاراں تے سجنا تے متراں نو کہندا جاؤ نہ فلاں علاقے تے فلاں شہر دے اندر گندی اٹھ دی اوجری پئی جیڑا بندہ لے آن کے نبی پاک علیہ السلام تے سٹ دے وے۔ کافر کہہ رہے نے، ان دے یار تے سجن تیار ہو گئے، ان گئے نے فلاں علاقے دے اندروں اوجری لے آندی گئی تے میرا پیغمبر سجدے دے اندر تے انہاں نے میرے پیغمبر تے سٹ دیتی ہے۔ او کائنات دے برہن والے ہو، مرکز تعلیم القرآن والحدیث خالد نگر 18 جڑی دے اندر آن والے ہو،
नौजवानों ते तालबे इल्मों गल सुनिया जे जदों मेरे पैगंबर दी उन्होंने ओजरी छड्ड दित्ती है कैनात दे बसने वालिओ मेरे पैगंबर कोल उठिया नहीं जा रहा। हजरत अब्दुल्ला बिन मसूद दा गुजर होया। हजरत अब्दुल्ला बिन मसूद दा गुजर होया ते की कहंदे ने नेड़े आए ने ते कद बड़ा छोटा जाए इन्नियां ताकतां भी नहीं ने कि ओजरी नूं हटा सकण। ओजरी हटांदे ने लेकिन इन्नी ताकत नहीं कि उस ओजरी नूं हटा सकण। हजरत अब्दुल्ला बिन मसूद ने दौड़ा लगा दित्तियां मेरे पैगंबर दे घर दी तरफ गए ने ते की वेंदे ने फातिमा रजी अल्लाह ताला अनहा खेलदियां पईयां ने छोटी जी उम्र दियां ने ते कहंदी की कहंदा हजरत अब्दुल्ला बिन मसूद नी फातिमा तू इत्थे खेलदी पई उत्थे तेरे बाबे नूं मक्का दे काफर सतांदे पए ने उन्हां ने तेरे बाबे ते गंदी ओजरी सट दित्ती है। अल्लाह अकबर अल्लाह। हजरत फातिमा ने भी दौड़ा लगा दित्तियां अपने बाबे दी तरफ बैतुल्ला दे अंदर दाखिल होइयां ने वेखिया है ओजरी पई ते हटा रही ने ले छोटियां जियां ने ताकतां नहीं ने बेबस हो गई ने वो कैनात दे बसने वाले तवज्जो करे जे जदों हजरत फातिमा दे कोल ओजरी नहीं नाटी जा रही ते हजरत फातिमा नाल सैड ते बह गई ने रब मदे नाल राबते शुरू कर लेने हाथ रब फैला लेने ते की कहंदियां ने अल्लाह सोहणिया मेरे बाबे ने इन्हां नूं सताया ते नहीं सी मेरे बाबे ने इन्हां नूं गालां ते नहीं कढ़ियां सी मेरे बाबे ने इन्हां नूं बुरा भला ते नहीं कहा सी। ओ कैनात दे बसने वालिओ तवज्जो करया जे हजरत फातिमा बददुआ करन लग पईयां ने अज मैं दसना चाहना बेटी दी बददुआ किवें कबूल होंदी है। हजरत फातिमा बददुआ करन लग पईयां की कहंदे ने अल्लाह सुनिया जिन्हां ने मेरे बाबे ते ओजरी सट्टी अल्लाह इन्हां नूं भी हलाक कर दे अल्लाह इन्हां नूं भी तबाह कर दे। ओ तानू हजरत अबू बकर सदीक आए ने उन्हां ने ओजरी नूं हटाया है। अल्लाह अकबर अल्लाह ते मेरे पैगंबर ने हजरत फातिमा दे हाथ पकड़ ले फातिमा मैं तां सजदे दे अंदर भी इन्हां वास्ते हिदायत दी दुआ करदा पिया सी तू क्यों बददुआ करदी पई है। ओ तंदू हजरत फातिमा दे मुंह चों लफज निकल चुके ने अल्लाह पाक ने उन्हां नूं इंज कबूल कीता है। जदों मेरा पैगंबर मदीने दे अंदर गए ने जदों मक्का वाले ने प्लान बनाया कि नबी पाक नूं दे नाल जंग कीती जावे ते सताया जावे मेरा पैगंबर अलैहिस्सलाम जंगे बदर दा मौका आया है। मेरे पैगंबर ने 313 अपने सहाबा नूं नाल ले आए ते जंगे बदर दे अंदर पहुँच गए ने। हजरत उस्मान आए ने कहंदे ने नबी जी मैनू भी लई जाओ ना मैं भी जिहाद करना चाहना ते मेरे पैगंबर ने कहा है उस्मान तू रुक जा तू मेरी बेटी हजरत रुकैया बीमार है थोड़ी बीवी बीमार है उनका ख्याल रख अगर फतह हुई तो माले गनीमत विचों भी हिस्सा देवांगे अल्लाह पाक तेनू जिहाद दा भी सवाब देवेगा। अल्लाह अकबर अल्लाह। हजरात दी वकार मेरे पैगंबर अलैहिस्सलाम चल पैने जंगे बदर दे अंदर जिन्हां ने मेरे पैगंबर ते गंदी ओजरी सट्टी अबू जाल भी हलाक हो गया जंगे बदर दे अंदर। ओ कैनात दे बसने वालिओ जिन्हां ने हजरत फातिमा दी बेबसी ते मजाक बनाया वो भी हलाक हो गए। अल्लाह पाक ने मेरे पैगंबर नूं जंगे बदर दे अंदर फतह दे छड्डी है। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने काफरां दे 70 नूं मार दिता ते 70 कैदी बना ले। अल्लाह अकबर अल्लाह। इंदे पीछे माँ फातिमा दी दुआ है। माँ फातिमा ने उन्हां वास्ते बददुआ की थी अल्लाह ने डायरेक्ट सुन लई। ओ बेटियां वाले ओ बेटियां तू बददुआ न लई करो। अल्लाह अकबर अल्लाह। सही मुस्लिम ते सही बुखारी दी हदीस है हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह ताला अन्हुम बयान करते ने हजरत अब्दुल्ला बिन उमर बयान करते ने जिस घर दे अंदर 3 बेटियां होणगियां उन्हां दे खाने का इंतजाम करेगा उन्हां दे पैसियां का इंतजाम करेगा कल क़यामत दा दिन होएगा अल्लाह पाक उस बंदे नूं जन्नत अंदर आला मुकाम दे छड़ेगा।
اللہ اکبر اللہ۔ ایک حدیث اندر آندا ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے جس گھر دے اندر دو بیٹیاں ہون گیاں انہاں دے پیسیاں دا انتظام کرے گا، انہاں دے کپڑیاں دا انتظام کرے گا، کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو جنت اندر اعلیٰ مقام دے چھڑے گا۔ اللہ اکبر اللہ۔ بیٹیاں والیو نہ بیٹیاں نو گانا کڈیاں کرو، نہ بیٹیاں نو ستایا کر، بیٹیاں گھر دیاں پرانیاں ہوندیاں نے چند دن رہندیاں نے تے پھر اپنے گھر ٹر جاندیاں نے۔ اللہ اکبر اللہ۔ پیار کیتا کر، محبت کیتی کر، جویں اپنے بیٹے نو سونے کپڑے لے دینا ہے ایویں اپنی بیٹی نو بھی لے کے دیتے کر۔ اللہ اکبر اللہ۔ حضرت عائشہ بیان کر دیاں نے ایک دن ایک عورت آئی ہے، اس نے اپنی دو بیٹیاں نو سینے نہ لایا ہے، دو بیٹیاں نے تے سینے نہ لایا ہے تے کائنات دے بسنے والے ہو جدو سینے نہ لایا تے وہ میرے کو آ گئی ہے، دروازے تے دستک دیتی ہے، میں باہر نکلیاں پوچھیا ہے نی عائشہ بھوک بڑی لگی ہے، پیاس بڑی لگی ہے، کچھ کھان واسطے دے دے۔ اماں جی عائشہ اندر گئیاں نے اپنے اجرے دے اندر تلاش کیتا ہے، ایک کھجور ملی ہے، اس عورت دی تلی تے لیان کے رکھ دیتی ہے۔ او کائنات دے بسنے والے ہو توجہ کرے آجے، اس عورت نے جدو تلی تے کھجور نو ویکھیا کدی اپنی بیٹی وال ویندی ہے، کدی دوسری بیٹی وال ویندی ہے، کدی اپنے وال ویندی ہے، آپ بھی بھوکی ہے بیٹیاں بھی بھوکیاں نے۔ او کائنات دے بسنے والے ہو اس کھجور دے دو ٹکڑے کیتے نے، ایک کھجور دا ٹکڑا ایک بیٹی نو دے دیتا اور دوسرا ٹکڑا دوسری بیٹی نو دے دیتا ہے، آپ نہیں کھادی اور آپ کھجور نو نہیں کھادا۔ میں تا ماں دی محبت بری مثال دیا کرنا، او مرکز تعلیم القرآن والحدیث خالد نگر 18 جیڑی دی اندر آن والے ہو جوانوں گل سنیا جے، میں تا ماں دی محبت بری مثال دینا۔ آج ہر بندہ کم لبدا پھر دے، ہر بندہ پریشان ہے، کہندا ہے مینوں نوکری لب جائے، آج تو کاڑا ٹر جاویں لور ٹر جاویں، اوتھے جا کے کمیں میں کام کرنا چاہنا، او کمن ٹھیک اسی تینوں رکھ لواں گے، تنخواہ کتنی ہے، کہندے نے تنخواہ بھی کوئی آرام نہیں، 24 گھنٹے ڈیوٹی کرنی ہے، دن بھی کرنی ہے شام بھی کرنی ہے، کوئی سنڈے منڈے دی چھٹی، کوئی سنڈے منڈے دی چھٹی نہیں، کوئی عید دی چھٹی، کوئی عید دی چھٹی نہیں۔ کائنات دے بسنے والے ہو یقین جانو بندہ کوئی بھی یہ نوکری نہیں کردا، او ماں بغیر تنخواہ تے تیرے کپڑے دھوندی ہے، بغیر تنخواہ تے تیرے واسطے کھانا پکاندی ہے، تو بیلیاں تے سجڑاں تے یاراں تے متراں تے سنگیاں دے نال عید مناندا پیا ہونا ہے، او دو بھی تیری ماں تیرے واسطے کھانا پکاندی ہے۔ میں جس موضوع تے گل کرنا چاہنا، اماں جی ایسا کہندیاں نے میں ماں دا پیار ویکھیا تے میری اکھاں چوں انسو ڈل پے، تھوڑی جی دیر گزریے محبوب پیغمبر آئے، میں انہاں نو سارا واقعہ دسیا ہے تے میری اماں جی ایسا کی کہندیاں محبوب پیغمبر نے کیا نہیں ایسا اج تو بعد عورت آوے انہوں کہہ دے بھی اے بیٹیاں نال جڑا پیار دا سلسلہ چلایا ہے اے محبت کر دی رہو، کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک تینو جنت اندر اعلیٰ مقام دے چھڑے گا۔ اللہ اکبر اللہ۔ بیٹیاں والے ہو بیٹیاں نو نہ زامت سمجھیا کرو، بیٹیاں نو منوس نہ سمجھیا کرو، بیٹیاں نال پیار کیتا کر، بیٹیاں نال محبت ادب تے احترام نال پیش آیا کر۔ اگر بیٹیاں رحمت نہ ہوندیاں میرے محبوب پیغمبر دے گھر اللہ پاک کدی بھی 4 بیٹیاں کدی بھی نہ پیدا کر دے۔ اللہ اکبر اللہ۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے ایک دن میں اپنے بابی دے گھر چلی گئی، محمد صلی اللہ علیہ وسلم دے، میں اپنے باپ دے گھر چلی گئی تے کیا ابا جی میں کام کرنیاں تے اتاں دے چھالے پہ جاندے نے، 2-3 میل جا کے دور جا کے پانی بھر کے لے آنیاں تے کندیاں تے مٹکے رکھ کے تے کندیاں تے نشان بن جاندے نے، ابا جی کوئی لونڈی دے دیو، ابا جی کوئی غلام
دے دیو۔ میرے محبوب پیغمبر نے کیا نہیں فاطمہ بیٹا تینو غلام تے تینو لونڈی نالو ود کے ایک چیز دینا بابا میں وہ لینا چاہنی ہاں کہ میرے پیغمبر نے کیا نہیں فاطمہ جدو تھک جانی ہے اور جدو ہتھاں تے چھالے پے جاندے نے کائنات دے بسنے والے توجہ کرے آجے اور آج تو بعد اپنیاں بیٹیاں نو وظیفہ سکھا ماں فاطمہ والا وظیفہ کیوں نہیں دسنا ہے اور ڈبا موبائل دا ٹچ دا تو دینا ہے اپنی بیٹی نو سامان ٹرالیاں دے ٹرالے سامان دینا ہے ماں فاطمہ والا وظیفہ کیوں نہیں دسنا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے کیا نہیں بیٹا فاطمہ جدو تھک جانی ہے جدو ہتھاں تے چھالے پے جاندے نے جدو بستر تے لیٹن لگ دیئے 33 واری سبحان اللہ پڑھ لیا کر 33 واری الحمدللہ پڑھ لیا کر 33 یا 34 واری اللہ اکبر پڑھ لیا کر اللہ پاک تیری تھکاوٹاں دور کر چھڑے گا اللہ اکبر اللہ بیٹی نال پیار کرنا ہے بیٹی نال محبت کرنی ہے اللہ اکبر اللہ اس زمین دے ٹکڑیاں دے پیچھے نہیں رشتے ٹوٹ دے او مرکز تعلیم القرآن والحدیث خالد نگر دے اندر آن والے ہو اس زمین دے ٹکڑیاں دے پیچھے نہیں رشتے ٹوٹ دے میں کئی جوان وینا اپنیاں بہناں نال نہیں بول دے سالاں دے سال گزر جاندے نے اپنی بہن دے دروازے تی نہیں جاندے یہ صرف زمین دے ٹکڑیاں دے پیچھے میں اس باپ نو دسنا چاہنا وہ اپنے پتران نو زمین دینا ہے بیٹی نو زمین نہیں دینا ہے اے تیرے پتر کم نہیں آندے تیری بیٹی کم آندی ہے ایک بابا فوت ہو گیا ان دے کل 5 بیٹے نے ایک مربع زمین دائے وہ کائنات دے بسنے والے ہو اس نے اپنے پتران نو 5 کلے زمین دیتی ہے وہ کائنات والے جدو دنیا تو گیا ہے بیٹی کے بیٹی نو زمین نہیں دیتی جدو مندہ جنازہ بنان لگے نے مولانا جی پوچھ دینے اس بندے بابے کل کسے نے کوئی چیز لینی ہوئے سوال کر سکتا ہے ایک بندہ آ گیا 20 لاکھ دا چیک لے کے کہندہ میں اندے کو 20 لاکھ روپیہ لینا چاہنا وہ کائنات دے بسنے والے ہو توجہ کریا جے جدو ساریاں نے نیمیاں پا لیاں 5 پتران نے نیمیاں پا لیاں کوئی بندہ بھی دین نو تیار نہیں ہے ایک کہندہ بھائی او دے دے 20 لاکھ ایک بھائی کہندہ او 20 لاکھ دے دے دیر ہو گئی ہے وقت بڑا گزر گیا ہے جنازہ نہیں ہو بابا بھائی پڑھان دیندہ پیا بابے دا وہ کائنات دے بسنے والے ہو وہ خبر پہنچ دی اس لڑکی تک پہنچ گئی ہے جندہ باپ فوت ہویا ہے تے کہندی میرے بابے دا جنازہ کیوں لیٹ ہو گیا ہے کہندے نے اے وجہ بنی ایک بندہ آیا ہے آ کے کہندہ میں 20 لاکھ روپیہ لینا چاہنا تے تاں جنازہ بنان دینا ہے وہ کائنات دے بسنے والی وہ بیٹی کہندی ہے وہ بیٹی کہندی ہے میرے بابے دا جنازہ بنان دیو جتوں مرضی میں 20 لاکھ پورا کر کے دے دیواں گی لیکن میرے بابے دا جنازہ نہ روکو اللہ اکبر اللہ تو کیوں بیٹیاں نو ویکھ کے متھے تے وٹ چڑھنا ہے او میں تینوں دسنا چاہنا جدو تو تھک کے آنا ہے گھر دے اندر تیرے بیٹے تیرا حال نہیں پوچھ دے تیری انمانی جی بیٹی لگے آ جاندی ہے بابا جی میں نو لگ دے بڑا لمبا آج سفر کیتا ہے تساں بابا جی بے جاؤنا ہے بابا جی میں تھوڑے واسطے کھانا لے آواں وہ بیٹی پیار کر دیئے وہ بیٹیاں محبت کر دیئے اگر بیٹی رحمت نہ ہوندی میرے محبوب پیغمبر دے گھر اللہ پاک کدی بھی 4 بیٹیاں نہ پیدا کر دے اللہ اکبر اللہ زہرا رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی اے شجرا اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے مومن دا سینہ ٹھر دائے ان پتر جو زہرا دے ان پتر جو زہرا دے حیدر دی نشانی امی عائشہ لوگو حسنین دی نانی پہلے کلمہ صدیق نے پڑھ
پڑھیا ہے، پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے، پھر لڑ محبوب دا پڑھیا ہے، اے تابعداری حضور انور دی، اس گل تو دشمن سڑدا ہے، مومن دا سینہ ٹھردا ہے، زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرا اکو گھر دا ہے، اس گل تو منکر سڑدا ہے، مومن دا سینہ ٹھردا ہے، ہن پتر جو زہرا دے، ہن پتر جو زہرا دے، حیدر دی نشانی ہے، امی عائشہ لوکو اسنین دی نانی ہے، آشان دساں تینوں آقا دیاں دیاں دا، زہرا زینب کلثوم نال پاک رقیہ دا، اے دیاں ہن رسول دیاں نال بہنا ہن بطول دیاں، اس گل تو منکر سڑدا ہے، مومن دا سینہ ٹھردا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار توجہ کر دیاں جانا، جدو اگلے زمانے جدو بیٹیاں پیدا ہوندیاں ادو بیٹیاں نو زندہ دفنا دیتا جاندہ، میرے پیغمبر دے آن تو پہلے بیٹیاں تے بڑا ظلم کیتا جاندہ۔ آج بھی دور ہے، آج اگے طریقہ ہوئے لیکن ہن طریقہ بدلے ہے، لیکن آج بھی بیٹیاں نال ظلم کیتا جا رہے ہے۔ جدو 3 مہینے بعد پتہ لگ دے بچی یا بچہ پیدا ہونے والا ہے، تو DNC کرا کے بچی دا قتل کر دینا ہے۔ جی میں اگے پیدا ہون تو بعد بچی نو زندہ دفنا دینا گناہ ہے، ہن پتہ لگن تو بعد DNC کرانا بھی گناہ ہے، یہ بھی جرم ہے۔ کائنات والے ہو بیٹیاں نال پیار کیتا کر، بیٹیاں نال محبت کیتی کر، میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والوں، میرے پیغمبر علیہ السلام دے کول ایک صحابی بیٹھا ہے تے اوندا تھوڑی جی دیر گزری ہے نا، اوندا بیٹا آ گیا، اس نے اوندے وال ویکھیا تے چومیا اور اپنے کول بٹھا لیا۔ او کائنات دے بسنے والیوں، جدو کول بٹھا لیا تے تھوڑی جی دیر گزری ہے اوندی بیٹی آ گئی۔ اس صحابی نے اپنی بیٹی وال ویکھیا ہی نہیں ہے، اس صحابی نے اپنی بیٹی وال ترجیح نہیں دیتی تے میرے پیغمبر نے کیا وہ کیوں نہیں انصاف کیتا ہی، کیوں نہیں انصاف کیتا؟ محبوب جی کس گل اندر میں انصاف نہیں کیتا؟ پیار ورتان اندر اور محبت ورتان اندر تو کیوں نہیں انصاف کیتا؟ محبوب جی میں کس پیار ورتان اندر تیرا بیٹا آیا ہے تو انہوں چومیا تے کول بٹھا لے آئے، بیٹی آئیے تو اندے وال ویکھیا ہی نہیں، تو انہوں پیار نہیں دیتا، کیوں نہیں انصاف کیتا؟ محبوب جی غلطی ہو گئی ہے۔ محبوب جی آج تو بعد جنہ پیار میں بیٹی نال کرانگا انہ پیار میں بیٹی نال کرانگا، میرے پیغمبر نوارا نہیں ہے۔ وہ جو پیغمبر جڑا پوری دنیا دا رحمت للعالمین نبی ہے، قرآن بھی کہندا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، اسی اپنے پیغمبر نو رحمت بنا کے بھیجئے تمام جہانہ واسطے۔ اس پیغمبر نے گل محسوس کیتی ہے جیڑی باپ محسوس نہیں کر سکیا، او رحمت للعالمین نے گل محسوس کیتی پیار ورتان اندر۔ کیوں نہیں تو بیٹی نال پیار کیتا؟ تو بیٹے نو ترجیح دیتی ہے، بیٹی نو کیوں نہیں ترجیح دیتی؟ بیٹیاں نال بھی پیار کرنا ہے، بیٹیاں نال بھی پیار کرنا ہے، میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دیکھو ایک عورت آئی آکے عرض کر دیئے محبوب جی میرے باپ نے میرا نکاح کر دیتا ہے، میں راضی نہیں ہوں۔ وہ کیوں اپنے بیٹیاں تے اپنے رواز ٹھون سدائیں، کیوں اپنے رواز چلانا اپنی بیٹیاں تے؟ جب بیٹی دی رضا مندی تو بغیر بھی نکاح نہیں ہو سکدا۔ میرے پیغمبر دے کول آئیے آکے عرض کر دیئے محبوب جی میرے باپ نے میرا نکاح کر دیتا ہے، میں راضی نہیں ہاں۔ تے میرے پیغمبر نے اس نکاح نو رد کر
دیتا ہے، باطل کر دیتا ہے۔ میرے پیغمبر نے ان نکاح نو غیر باطل کر دیتا ہے۔ وہ کائنات دے بسنے والے ہو، میرے پیغمبر نے کیا بیٹی دی رضا مندی تو بغیر نکاح نہیں ہو سکتا۔ اللہ اکبر اللہ، میرے اور تو ساندے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر نے فرمایا او کائنات دے بسنے والیو مالک جنوں چاہے بیٹیاں دے دے، جنوں چاہے بیٹے دے دے، او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ فرمایا اللہ پاک کہندے پینے جنوں چاہواں میں بیٹیاں دے دیواں، جنوں چاہواں میں بیٹے دے دیواں، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، اور جنوں چاہواں نہ میں بیٹے دیواں نہ بیٹیاں دیواں، میں خوب قدرت رکھن والا میں پوری دنیا دا مالک ہاں، جنوں چاہواں بیٹے دیواں جنوں چاہواں بیٹیاں دیواں۔ اللہ اکبر اللہ، اے ساڈے راوی دے اندر خاص ہے، میں دوسرے شہراں دا تے نہیں جاندا، جتھے میں رہنا اس پنڈ دے علاقیاں دا میں جاننا۔ ایک بندے نے ان دا قتل کیتا، انہاں نے اینا دا قتل کر دیتا، ایک گھر دے 5 قتل ہو گئے اور ایک گھر دے 6 قتل ہو گئے نے۔ ہن ایک بندے پہ گئے صلح کر لو، اساں صلح نہیں کرنی، جنہ دے 6 قتل ہو گئے وہ کہندے نے اسی ایک اور قتل کرنا ہے تاں صلح کرنی ہے۔ وچوں بندے پہ گئے کہندے نے تسی رشتہ لے لو، تسی بیٹی دا رشتہ لے لو، صلح کر لو۔ ہن باپ آ گیا بیٹی دے سر تے ہاتھ رکھیا، نہیں بیٹی میں جاننا تو راضی کونی ہے لیکن میری لاج رکھ لے، او قتل تو کرے بیٹیاں سزاواں بھگتے، نہ ظلم کیا کر اپنی بیٹی تے، نہ ظلم کیتا کر اپنی بیٹی تے۔ او بیٹی جیڑی رب دی رحمت ہوندی ہے، میرے پیغمبر نے فرمایا، اس حدیث دا راوی حضرت انس بن مالک بیان کر دینے، میرے محبوب پیغمبر نے فرمایا جس گھر دے اندر ایک بیٹی ہوئے گی، اگر اس بیٹی نال پیار کرے گا محبت کرے گا، اللہ پاک اس بندے نو جنت اندر اعلیٰ مقام دے چھڑے گا۔ او کائنات دے بسنے والے ہو توجہ کر دیاں جانا، میرے پیغمبر نے فرمایا اس حدیث دا راوی حضرت عبداللہ بن عمر دے بیان کر دینے، میرے پیغمبر دا صحابی کی بیان کر دے، میرے پیغمبر نے فرمایا جس گھر دے اندر 2 بیٹیاں ہون گیاں کل قیامت دا دن ہوئے گیا، اے جویں 2 انگلیاں نے انج نال میرے ہوئے گا جنت دے اندر۔ جس نے بیٹی نال پیار کیتا ہے، جس نے بیٹی نال محبت کیتی، اللہ اکبر اللہ، بیٹی نال پیار کرنا ہے، بیٹی نال محبت ادب نال پیش آنا ہے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا ہے، آ کے عرض کردا ہے محبوب جی میں کلمہ پڑھنا چاہنا تے کلمہ پڑھنا چاہنا تے مینوں غلام بنا لو، مینوں مرید بنا لو۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر نے کیا ٹھیک ہے میں تینوں کلمہ پڑھا دینا، تے میرے پیغمبر نو کہن لگیا محبوب جی میں تھوڑے نال ایک وعدہ کرنا ہے، میں بڑا وڈا گناہ کر کے آیا، محبوب جی میں کلمہ پڑھاں گا اور میرا کیا گناہ معاف ہو جاوے گا یا نہیں؟ تے میرے پیغمبر نے کیا دس نہ جوانا او کیڑا گناہ کر کے آیا ہے؟ کہندا ہے محبوب جی میں کام تے چلیا سی تے میرے گھر اندر بچی یا بچہ پیدا ہون والا سی، میں اپنی بیوی نو کہہ کے گیا اللہ والیے اگر بیٹی پیدا ہوئے زندہ دفنا دیوی، اگر بیٹا پیدا ہوئے ان دے پیسیاں دا انتظام کری، ان دے کپڑیاں دا انتظام کری۔ او کائنات دے بسنے والے ہو توجہ کرے آجے محبوب جی میں چلا گیا، میرے گھر دے پچھو بیٹی پیدا ہوئی تے بیٹی ماں دا دل نہیں کیتا کہ میں اپنی بیٹی نو زندہ دفناواں۔ او ماما تے ماما ہویا کر دیاں نے کائنات دے بسنے والے ہو، ماما تے ماما ہوندیاں نے، ماں دا دل نہیں کیتا کہ میں اپنی بیٹی نو زندہ
دفنا دیواں اللہ اکبر اللہ محبوب جی میں آیا محبوب جی میں جدو واپس آیا کچھ عرصے بعد محبوب جی میری بیوی نو پتا سی اج میرے خامد نے آنا ہے تے میری بیوی نے میری بچی نو پڑوسیاں دے گھر ٹور دیتا محبوب جی میں گھر اندر آیا میں پوچھیا ہے بچی پیدا ہوئی سی یا بچہ پیدا ہویا سی تے میری بیوی کہندی ہے اوے میرے سر دے تاج بچی پیدا ہوئی سی تے میں زندہ ہی دفنا دیتی ہے اللہ اکبر اللہ بچی پیدا ہوئی سی میں زندہ ہی دفنا دیتی ہے کائنات دے بسنے والے ہو او کائنات دے رہن والے ہو تے میرے پیغمبر بھی آنسو ڈل پینے نال صحابی بیٹھا ہے ان دی بھی آنسو ڈلی جا رہے نہیں میرے پیغمبر علیہ السلام نو کہندا ہے محبوب جی تھوڑا جا ٹائم گزرے ہے تھوڑا جا وقت گزرے ہے تے میری بیٹی پڑوسیاں دے گھر واپس میرے گھر آ گئی تے میں جدو ویکھیا میں پہچان گیا میں جان گیا میری بیٹی ہے او کائنات دے بسنے والے میں بیوی کول پوچھیا تے بیوی دیاں اکھاں برس گئیاں کہن لگی تیری بیٹی ہے تے میرے کول لگ آ گئی کہندی بابا مینوں لگدا ہے بڑا لمبا سفر کر کے آئے ہو ابو جی بڑا لمبا سفر کر کے آئے ہو بہ جاؤ نا میں تھوڑے واسطے کھانا لے آواں ابا جی بہ جاؤ نا میں تھوڑا سر دبا دیواں ابا جی بہ جاؤ نا میں تھوڑے پیر دبا دیواں محبوب جی میرے دل نو چین آ گیا محبوب جی میرے دل نو قرار آ گیا تے میں ارادہ کر لیا بچی نو نہیں زندہ دفن کرنا محبوب جی جدوں میں بازار اندر گزردا تے لوگ مینوں کہندے سن ویکھو نا بیٹی والا آ رہا ہے اور ویکھو نا جس گھر دے اندر بیٹی پیدا ہوئی ہے اس بندے نہ کوئی سلام نہ لوے محبوب جی پھر مینوں غصہ آ جانا محبوب جی میں پریشان ہو جانا ایک دن میں ارادہ کر لیا اج میں اپنی بیٹی نو زندہ دفنا دینا ہے میں اپنی بیوی نو کہنا میری بیٹی نو سونے جے کپڑے پہنا دے میں اپنی پری نو لے کے ٹر پیاں جنگلاں دی طرف محبوب جی میں اپنی بیوی نو کیا ہے میں فلاں علاقے تے فلاں شہر دے اندر میلا ہے وہ بھی کھانا ہے تے اپنی بچی نو کھلونے لے کے دینے نہیں اللہ اکبر اللہ اے کوئی قصہ نہیں سناندا پیا اے کوئی گھانی نہیں سناندا پیا میرے پیغمبر دے کول آیا تے کہندا ہے محبوب جی میں جدو جنگلاں دی طرف روانہ ہو گیا تے رستے دے اندروں میں بیل چالیا ہے رستے دے اندروں بیل چالیا ہے تے جنگلاں دی طرف روانہ ہو گیا جدو جنگل دے اندر پہنچ گیا محبوب جی میں گڑا کھودنا شروع کر دیتا ہے ٹویا کھٹنا شروع کر دیتا ہے تے میری بیٹی پوچھ دیئے بابا ایتھے کیڑی چیز گم ہوئی ہے میں بھی تھوڑی مدد کرانی ہاں بابا دسو تے صحیح نا تے میں کہنا بیٹا ایتھے سونا لکایا ہے تے سونا خزانہ چھپایا سی تے او کڈنا ہے تے میری بیٹی میرے لاگے ہو کے بہ گئی ہے او کائنات دے بسنے والے ہو جدوں میری بیٹی میرے لاگے ہو کے بہ گئی ہے میں بیلچے نالوں ٹویا کھٹنا شروع کر دیتا ہے میری پری جی جیڑی سونی جی بیٹی ہے محبوب جی میرے ہتھاں تو مٹی صاف کر دی پئی ہے اپنے سر دا دوپٹہ لا کے او کائنات دے بسنے والے ہو کائنات دے رہن والے ہو اپنے سر دا دوپٹہ لا کے میرے ہتھاں تو مٹی صاف کیتی جا رہی ہے محبوب جی پھر بھی میرا دل نرم نہ ہویا محبوب جی پھر بھی میرا دل پھر بھی سخت ہے میں پھر میرا دل پتھر ہو گیا پھر بھی میرا دل نرم نہ ہویا کہ میں بیٹی نو نہ زندہ دفناواں جدوں محبوب جی ٹویا مکمل ہو گیا میں اپنی بیٹی نو چکنا تے اس ٹوئے دے وچ سٹ دینا اتوں مٹی ڈالنی شروع کر دیتی ہے او مرکز تعلیم القرآن والحدیث خالد نگر 18 جیڑی دے اندر آن والے ہو جوانو گل سنیا جے جدوں مٹی ڈالنی شروع کر دیتی ہے بیٹی ہاتھ جوڑ دیے بابا ظلم نہ کرو بابا تساں تے مینوں کیا سی کھلونے لے کے دینے نے بابا میں کھلونے بھی نہیں لینی ہاں بابا میں کپڑے بھی نہیں لینی ہاں بابا میں پیسیاں دا بھی مطالبہ نہیں کرنی ہاں بابا مینوں جنگلاں دے اندر ہی چھڑ جاؤ بابا ظلم نہ کرو بیٹی ہاتھ جوڑی جاندی ہے لیکن محبوب جی میرا دل سخت ہو گیا ہے محبوب جی میرا دل پتھر ہو گیا ہے محبوب جی جدو کندیاں تے مٹی آ گئی تے میری بیٹی کہندی بابا میرا سانس بند ہوندا پیا ہے بابا مینوں جنگل اندر ہی
چھڑ جاؤ میرا تواڈا وعدہ ہے اج تو بعد میں گھر اندر نہیں جاواں گی اللہ اکبر اللہ لیکن میرا دل سخت ہو گیا محبوب جی میرا دل پتھر ہو گیا میں جدوں اونوں پتہ لگ گیا بیٹی نو میرے باپ نے مینوں زندہ دفنا دینا ہے تے بیٹی نے چیخ ماری تے کہندی ہے بابا گل سن لو کل قیامت دا دن ہوئے گا گریبان تیرا ہوئے گا ہاتھ میرا ہوئے گا محبوب جی مینوں ڈر بڑا لگدا ہے کلمہ پڑھا لو غلام بنا لو محبوب میرے پیغمبر نے کیا او جوانہ گناہ تے بڑا وڈا کر آیا ہے جا تیری میں سفارش کر دیواں گا اللہ تعالیٰ تینوں معاف کر چھڑے گا وہ بیٹیاں والیا نہ ظلم کیا کر بیٹیاں تے نہ بیٹیاں تے ظلم کیتا کر آخری حدیث تے میرا سلام ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے فرمایا او کائنات دے بسنے والیو جیڑا بندہ بیٹیاں نال پیار کردا ہے اللہ پاک انہاں نال پیار کردا ہے اس بندے نال پیار کردا ہے جیڑا بیٹیاں نو زامت نہیں سمجھدا اے ساڈے رواج ہے اگر بیٹے پیدا ہون لگ پون تے ساس صاحبہ کی کہندی ہے اے تاں ہے ہی منوس جدوں دی آئیے بیٹیاں ہی جمی جاندی ہے تے میں اس ماں کول پوچھنا چاہنا چڑی ماں کہندی ہے اے بیٹیاں جمی جاندی ہے اماں جی اے تاں ہن بیٹیاں جم کے منوس بنیے تسی پتہ نہیں کدوں دی منوس بن گئی ہیں جدوں تیری ماں نے تینوں جنم دیتا پھر تو تا اودوں دی منوس بن گئی ہیں نہ بیٹیاں نال پیار کیتا کر بیٹیاں نو زامد نہ سمجھیا کر بیٹیاں نو رحمت سمجھیا کر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن حضرت فاطمہ ناراض ہو کے آ گئیاں حضرت فاطمہ اپنے بابے نال ناراض ہو کے آ گئیاں تے کی کہندیاں نے بابا اج میں علی نال ناراض ہو کے آئیاں تے میرے پیغمبر نے پوچھیا نہیں بیٹا کیوں ناراض ہو کے آئی ہیں حضرت علی نویں شادی دا ارادہ رکھدا ہے نویں شادی کرنا چاہندا ہے حالی تے میں زندہ ہاں حالی تے میں فوت نہیں ہوئیاں تے میرے پیغمبر نے کیا نہیں بیٹا فاطمہ حوصلہ رکھ میرے پیغمبر دے ویکھو پیار کتنا ہے میرا پیغمبر خان مسجد نبوی دے اندر گئے نے صحابہ نو خطبہ دیتا ہے تے کی کہندے نے صحابہ حضرت علی نویں شادی کرنا چاہندا ہے حالی تا میری بیٹی زندہ ہے ویکھو پیار بیٹی نال کنا ہے میرے پیغمبر علی حضرت علی نے شادیاں کیتیاں نے لیکن میرے پیغمبر دی بیٹی فاطمہ دی وفات پان تو بعد کیتیاں نے اللہ اکبر اللہ حضرات دی وقار توجہ کر دیاں جانا میرے پیغمبر نے خطبہ دیتا تے صحابہ نو کیا ہے صحابہ حالی تا میری بیٹی زندہ ہے حالی تا میری بیٹی دنیا تو نہیں گئی ہے حضرت علی نویں شادی کرنا چاہندا ہے میری بیٹی نو طلاق دے دے اس تو بعد نویں شادی کر لوے حضرت علی نو پتہ لگیا ہاتھ جوڑن لگ پینے محبوب جی غلطیاں ہو گئیاں نے محبوب جی میرا تواڈا وعدہ ہے میں جیتن دے حضرت فاطمہ زندہ رہن گیاں میں اتن تے نویں شادی نہیں کرانگا اور تو کیوں نہیں پیار کرنا بیٹیاں نال میرا پیغمبر اتنا پیار کر دے سن بیٹی نال اتنی محبت کر دے سن بیٹی نال ایک دن حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہا نو نیزہ لگیا ہمار بن اسود نے نیزہ ماریا اس نیزے دی زخم دی وجہ تو دنیا تو چلیاں گئیاں تے میرے محبوب پیغمبر نے کیا جتھے بھی توانو ہمار بن اسود نامی بندہ مل جاوے باویں بیت اللہ دے غلاف نال چمڑ جاوے تے اونوں تساں قتل کر دینا ہے اتنا پیار سی میرے پیغمبر نو بیٹیاں نال اتنی محبت سی بیٹیاں نال تو کیوں نہیں بیٹیاں زمین دے ٹکڑیاں دے پیچھے رشتے توڑ دینا ہے سالاں دے سال گزر جاندے نے تو کہنا ہے نہیں بیٹی تو میرے واسطے مر گئی میں تیرے واسطے مر گیا نا
ظلم کیتا کر بیٹیاں تے پیار کیتا کر محبت کیتی کر بیٹیاں نال اگر تو پیار کرے گا بیٹیاں نال اللہ پاک تیری دنیا تے بھی عزت بنائے گا آخرت اندر بھی میرے محبوب پیغمبر نے کہا اے جڑے بیٹے نے دنیا دی زینت بیٹیاں جڑیاں نے ایتھے بھی رحمت نے کل قیامت دے دن تیرے واسطے جہنم دے اگلے پاسے ڈال بن جان گیاں تینوں جہنم نہیں جان دیون گیاں بیٹیاں جی قدر کر لو اگر بیٹیاں جی تے محبت کر لو او یارو بیٹیاں تے محبت والیاں نے تو پھر کیوں نہیں پیار کرنا بیٹیاں نال ویر بھی اپنیاں بہناں نوں نہیں بلاندے کئی سالاں دے سال گزر جاندے نے تے ویر اپنیاں بہناں نوں نہیں بلاندے او بہناں نال پیار کیتا کر نہ ویراں نوں بہناں نوں بڑا مان ہوندا ویراں دے ان اپنیاں بیویاں دے پیچھے لگ کے اپنیاں بہناں دے دروازے نہ چھڑیا کر کیوں دروازے بند کر دینا ہے بہناں نال پیار کیتا کر اللہ پاک تینوں دنیا تے بھی عزت دے چھڑے گا فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری حدیث تے میرا سلام ہے فرمایا ان اللہ حرم علیکم حقوق الامہات فرمایا بے شک تواڈیاں ماواں دیاں نا فرمانیاں تواڈے تے حرام نے جویں میرے محبوب پیغمبر نے کیا اللہ پاک نے تواڈیاں ماواں دیاں نا فرمانیاں تواڈے تے حرام کر چھڑیاں نے ایویں بیٹیاں نو زندہ دفنانا بھی اللہ پاک نے تواڈے تے حرام کر چھڑیا ہے تے ویرو اپنیاں بہناں نال پیار کیتا کر بہناں نہیں اجاڑا چھڑنیاں بہناں تیرے تو نہیں جلدیاں ویراں دی عزت ویکھ کے ویراں دیاں گڑیاں ویکھ کے بہناں نہیں سڑیا کردیاں رہن وسدے ویراں دے مکان بہن دعا کر دی رہن وسدے ویراں دے مکان بہن دعا کر دی کدی بھول کے او نیڑے نہ آون نقصان بہن دعا کر دی بہن دعا کر دی چم چم جیوے میرا سونا ویر ربا چم چم جیوے میرا سونا ویر ربا اندے لی دعاواں دی میں کیتی اے اخیر ربا چم چم جیوے میرا سونا ویر ربا اندے لی دعاواں دی کیتی اے اخیر ربا میریاں بھی ساواں ویرا تینوں لگ جان بہن دعا کر دی رہن وسدے ویراں دے مکان بہن دعا کر دی جو کچھ بیان کیتا اللہ تعالی میرے سمیت سانو سارے نو اندے تے عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین